تائی بطول دے پتر جی میں حج کعبے دا طواف کریں دا حسین کعبہ سمجھس طواف شروع کی تس تیران دے پاسے تے جھلیں دا پتھران دے پاسے تے جھلیں دا نیزان دے پاسے تے جھلیں دا ایک پاسا پور ہو گیس دوجے پاسے دوڑنا شروع کی تس دوجا پاسا پور ہو گیس سمجھ گیا ہے نہیں بچ دا قریب آن کے گوڑی لائیس وقت پاسا لائیس وقت پیر چم کے آدھا ہے جے چڑھ سکتے تو چڑھ آدھی دروازے تے آ گئی ہے بسم اللہ کرا بسم اللہ کرا جے چڑھ سکتے تو چڑھ یا بہن ساتھ کھلی مرین دیئے امام فرمدن گھوڑا میری موک گئی میں نہیں بلدہ واپس ول جا گھوڑا رو پیا ہے امام لٹھا گھوڑا رونا کیوں ہے مولا غریب تے تک نو پئی امام فرمدن گھوڑا میں زخمی ہوں پیاسا ہاں مجبور ہاں میں نہیں چڑھ سکتا اگر چڑھ آما تا کہ کرے سے کی دل ہے ویسے مولا حکم دے خیمے بہن کول پہنچاؤں حکم دے مدینے نانے کول پہنچاوا حکم دے نجف قریبے بابے کول پہنچاوا گھوڑا میں راضی میرا اللہ راضی میرا نانا راضی میری ماں راضی میرا بابا راضی گھوڑا حسین دعا پیا کریں دائی ان تلا قیامت تک شہادت میری پڑی سی شبیر تیری نکل سی میریاں 4 سال دیاں چھوٹیاں دیاں تیری واگ نب کے سلام کرے سن ول جا میری مک گئی گھوڑا رونا ہے گھوڑا رو نہیں میں تیری منے دا ایک میری من مولا کیری مننا امام فرمیندہ نہ خیمے لے جا نہ مدینے لے جا نہ نجف لے جا جدے میں حسین آکھا ادائی لے جا مولا حکم دے کدے لے ونیا امام اترائیوار اٹھن تے باتو بیٹھن رو کے فرمنم جلے بیندہ تے باتو سونو دین والا